ایران دے کول اج راتی 12 وجے تک دی مہلت ہے۔ امریکی صدر نے تہران نوں دتی ڈیڈ لائن حتمی قرار دے دتی۔ آکھیا مذاکرات وچ کجھ بہترین ممالک ثالثی کر رہے نیں۔ انج دا معاہدہ ہونا چاہیدا اے جیہڑا اوہناں نوں قابل قبول ہووے۔ ڈیل نہ ہوئی تاں اک رات وچ ایران نوں برباد کر دیاں گے۔ امید اے بجلی گھراں تے پلاں اتے بمباری نہیں کرنی پوے گی۔ ایران وچ انفراسٹرکچر تباہ کر دتا تاں بحالی وچ 100 سال لگن گے۔ آبنائے ہرمز نہ کھلی تاں ایران دے وچ کوئی پل نہیں بچے گا۔ ضرورت پئی تاں ایران دے تیل اتے قبضہ وی کر لواں گے۔ ہور آکھیا، جنگ دے وچ امریکہ دا صرف اک F-15 طیارہ ڈگیا۔ ایران توں اپنا پائلٹ نوں دن دی روشنی وچ کڈھ لیایا۔ دوجے پاسے امریکی جنگ دا اج ایران وچ ہن تک دے سب توں وڈے حملے دا اعلان۔ پیٹ ہیگستھ نے آکھیا اے کہ جنگ دے وچ ہن تک انج دے حملے پہلے کدی نہیں کیتے۔ پاکستان دی جنگ روکن لئی خیر سگالی تے سفارتی کوششاں اہم مرحلے وچ داخل۔ پاکستان وچ ایرانی سفیر رضا امیر مقدم the social media اتے بیان جاری۔ آکھیا، ہور تفصیلات دا انتظار کرن۔ دوجے پاسے جنگ ختم کرن لئی ایران نے فارمولا پیش کر دتا۔ عارضی جنگ بندی مسترد، جنگ دا مستقل خاتمے تے اضطرار، جنگ بندی دی تجاویز اتے پاکستان نوں جواب ارسال۔ ایرانی سرکاری نیوز ایجنسی دے مطابق ایران نے آبنائے ہرمز نوں محفوظ بناؤن دے پروٹوکول، تعمیر نو تے پابندیاں چکن دا مطالبہ کیتا اے۔ خطے وچ تنازعات دے مستقل حل دی تجویز۔ ایرانی وزیر خارجہ دا فرانسیسی، ترک تے قطری اہم منصبیاں نال رابطہ۔ عباس عراقچی نے آکھیا، ٹرمپ دیاں دھمکیاں جنگی جرائم دا کھل کے اعتراف نیں۔ امریکہ نے انج دے حملے کیتے تاں ایرانی فورسز دا جواب وی اوہناں ورگا ہووے گا۔ جنگی مجرماں دا دھمکیاں تے تباہی دا شور جیہڑا اے اوہ ودھنا ایہناں دی بوکھلاہٹ اے۔ کیونکہ شہری ڈھانچے اتے مسلسل حملے، پلاں، بجلی گھراں، سکولاں، ہسپتالاں نوں تباہ کرنا انسانیت دے خلاف جرم دی مثال نیں۔ بین الاقوامی اداریاں دا خاموش رہنا افسوسناک تے بے حسی اے۔ مجتبیٰ خامنہ ای دا جنرل ماجد خادمی دی شہادت اتے اظہار تعزیت۔ آکھیا، قتل تے جرائم ایرانی مسلح افواج نوں کمزور نہیں کر سکدے۔ ایرانی اعلیٰ مشترکہ فوجی کمان نے امریکی صدر ٹرمپ دیاں دھمکیاں وہم تے مبنی قرار دے دتیاں۔ آکھیا، اس توں امریکہ دی ذلت تے رسوائی دی تلافی نہیں ہو سکدی۔ ایران دے وزیر داخلہ نے آکھیا کہ ملک توں 1 کروڑ 20 لکھ افراد نے امریکہ تے اسرائیل دے خلاف لڑن لئی آپ نوں رجسٹر کروا لتا اے۔ عوام بجلی گھراں اتے انسانی زنجیراں بنا کے ٹرمپ دیاں دھمکیاں دا جواب دین۔ ایرانی نائب وزیر کھیل دی شہریاں دے نال اپیل۔ پاکستانی ویلے دے مطابق دوپہر 3:30 وجے جمع ہون دا اعلان۔ ایران اتے امریکی تے اسرائیلی حملیاں وچ شدت، 12 شہراں اتے تن ہوائی اڈیاں نوں نشانہ۔ تہران دے مہرآباد ایئرپورٹ دے نیڑے دھماکے، یہودی عبادت گاہ وی مکمل طور اتے تباہ، کجھ دے رہائشی علاقیاں اتے بمباری۔ فارس تے شیراز پیٹرو کیمیکل پلانٹ اتے وی حملے۔ IAEA دی بوشہر نیوکلیئر پلانٹ اتے حملے دی تصدیق، آکھیا پلانٹ نوں زیادہ نقصان نہ اپڑیا۔ اسرائیل دا ایران دی MIT university اتے وی حملہ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے تباہی دی تصاویر جاری کر دتیاں تے آکھیا، حملہ کرن آلے ساڈے بھرپور جواب دے منتظر رہن۔ اسرائیلی فوج دا قدس فورس دے اعلیٰ افسر اصغر باقی نوں شہید کرن دا دعویٰ۔ ایرانی حکام نے تصدیق نہ کیتی۔ پاسداران انقلاب دا جنرل خادمی دی شہادت دا بدلہ لین دا اعلان۔ سعودی عرب دی الجبیل تیل تنصیب اتے وڈی اگ بھڑک اٹھی۔ ایرانی میڈیا نے ویڈیو جاری کر دتی۔ آتش زدگی دی وجوہات سامنے نہ آ سکیاں۔ سعودی وزارت دفاع دا آکھنا اے، مشرقی علاقے اتے فائر ست بیلسٹک میزائل تباہ کر دتے گئے۔ میزائلاں دا ملبہ توانائی توں متعلق اک توانائی تنصیب اتے جا ڈگیا۔ سعودیہ نوں بحرین نال ملاؤن والا اہم پل ٹریفک لئی بند۔ کویت دے السالم ایئر بیس اتے ایران دے حملے، 15 امریکی اہلکار زخمی۔ امریکی خبر رساں ادارے نے تصدیق کر دتی۔ بحرین تے متحدہ عرب امارات تے وی حملے۔ اماراتی حکام دا آکھنا اے، دفاعی نظام بیلسٹک میزائل تے ڈرون حملیاں نوں ناکام بنا رہیا اے۔ ایران دے اسرائیل اتے وی تازہ جوابی حملے۔ رامات گان، بنی بوق تے ہور علاقیاں وچ 28 تھاواں نوں نشانہ بنایا۔ تل ابیب دے نیڑے کلسٹر بمباں نال حملے، چار زخمی۔ یمن دے وی اسرائیل اتے درجناں میزائل حملے۔ سوشل میڈیا اتے بیان وچ ایرانیاں نوں گالاں دین اتے ٹرمپ نال سوال۔ امریکی صدر نے آکھیا، جو آکھیا اس توں کوئی شرمندگی نہیں۔ ناقدین جو وی کہہ رہے نیں، کوئی پرواہ نہیں۔ ٹرمپ دا اک واری فیر وزیراعظم شہباز شریف دا تذکرہ۔ آکھیا، میں پاک بھارت جنگ سمیت اٹھ جنگاں رکوائیاں۔ پاکستان دے وزیراعظم نے آکھیا، میں کروڑاں جاناں بچائیاں۔ پاکستانی وزیراعظم دی گل نے مینوں خوش کر دتا۔ مشرق وسطیٰ وچ کشیدگی وچ کمی لیاندے اسحاق ڈار سفارتی محاذ اتے متحرک۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے مصری وزیر خارجہ ڈاکٹر بدر عبدالعاطی ٹیلیفونک رابطے وچ نیں۔ خطے دی صورتحال اتے تبادلہ خیال، کشیدگی گھٹ کرن تے مکالمے دی اہمیت اتے زور۔ دوواں رہنماواں دا موجودہ صورتحال اتے قریبی رابطے وچ رہن اتے اتفاق۔ اسحاق ڈار تے کینیڈین وزیر خارجہ دے درمیان وی ٹیلیفونک رابطہ۔ اسحاق ڈار نے سیز فائر مذاکرات وچ پیش رفت نال آگاہ کیتا، جدکہ امدینان دندی سیز فائر لئی جلدی کوششاں دی حمایت۔ آکھیا، مذاکرات اگے ودھاؤن دے وچ پاکستان دے کردار نوں سراہدے ہاں، جدکہ فریقین شہریاں دی جان، مال تے بنیادی ڈھانچے دے تحفظ نوں یقینی بناؤن۔ سندھ دے علاقے علاوہ جیہڑا ملک بھر دے وچ اج توں مارکیٹاں تے شاپنگ مال راتی 8 وجے بند کرن دا فیصلہ۔ پنجاب، کے پی، بلوچستان، اسلام آباد، جی بی تے آزاد کشمیر وچ فیصلیاں اتے عمل درآمد ہووے گا۔ کے پی دے ڈویژنل ہیڈکوارٹر وچ بازار تے مارکیٹاں راتی 9 وجے تک کھلے رہن دی اجازت۔ وزیراعظم شہباز شریف دی زیر صدارت کفایت شعاری اقدامات اتے اجلاس وچ اہم فیصلے۔ روزمرہ دے استعمال دی اشیاء دیاں دکاناں، ڈپارٹمنٹ سٹور راتی 8 وجے تک بند۔ بیکریاں، ریسٹورنٹ، تندور راتی 10 وجے بند ہون گے۔ میرج ہال، مارکیٹس، نجی پرائیویٹ تے شادی ویاہ دی تقریبات وی راتی 10 وجے تک ہون گیاں۔ میڈیکل سٹورز تے فارمیسیز اتے پابندی توں مستثنیٰ۔ سندھ وچ مارکیٹاں دے اوقات کار اتے مشاورت دا عمل جاری۔ گلگت شہر تے مظفرآباد وچ انٹر سٹی پبلک ٹرانسپورٹ اک مہینے لئی مفت۔ پنجاب حکومت دا 17 اضلاع دے وچ مفت ٹرانسپورٹ چلاؤن دا فیصلہ۔ گوجرانوالہ، ملتان تے سیالکوٹ وچ پائلٹ پراجیکٹ دی منظوری۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز دی زیر صدارت اجلاس۔ ٹرانسپورٹ کرایاں اتے پٹرولیم قیمتاں دے اثرات دی رپورٹ پیش۔ اشیائے خوردونوش دیاں قیمتاں دی رپورٹ پیش کرن دی ہدایت۔ پیرا فورس نوں ایل پی جی دے نرخ ریگولیٹ کرن دا حکم۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز the open drain نال اموات دے واقعات اتے اظہار برہمی۔ کمشنر نوں روزانہ تصاویر تے رپورٹ پیش کرن دا حکم۔ مریم نواز نے آکھیا، غیر محفوظ جوہڑ دی موجودگی ڈی سی دی ناکامی سمجھی جاوے گی۔ ہر یونین کونسل دے وچ جوہڑاں نوں محفوظ بناؤن دے اقدامات، جبکہ شجرکاری، کتے وی وڑ پین دے واقعات دی روک تھام، سٹریٹ لائٹس اتے بھرپور توجہ دین دی ہدایت۔ پیٹرول پمپاں اتے ڈیجیٹل فیول مینجمنٹ سسٹم نافذ کرن دا فیصلہ۔ شہریاں نوں ذاتی گڈیاں لئی پیٹرول the quota مقرر کیتا جاوے۔ وزارت I T نے موبائل فون اتے فیول مینجمنٹ لئی تیار کیتی گئی ایپ دی ٹیسٹنگ مکمل کر لتی۔ وزارت I T نے کیبنٹ ویژن نوں تفصیلات بھجوا دتیاں۔ پیٹرول پمپاں نوں دتے جان والے موبائل فون دی مالیت 72,000 روپے ہووے گی۔ موبائل فونز لئی رقم آئل مارکیٹنگ کمپنیاں فراہم کرن گیاں۔ پنجاب دے مختلف شہراں وچ بدلاں دی بھرپور اننگز۔ وفاقی دارالحکومت وچ تیز ہواواں دے نال بارش، خنکی ودھ گئی۔ لاہور دے مختلف علاقیاں وچ بوندا باندی نال موسم خوشگوار۔ سرگودھا، میانوالی، بھکر، ساہیوال، وہاڑی، بوریوالہ، احمد پور شرقیہ، شیخوپورہ، پاکپتن دے وچ وی بارش۔ مردان، مالاکنڈ سمیت کے پی دے مختلف حصیاں وچ بارش۔ پشاور وچ رات گئے موسلادھار بارش نال سڑکاں اتے پانی جمع۔ نورپور تھل، اوباڑو، ڈھرکی، گڑھ مہاراجہ وچ وی بدل جم کے وسے۔ نیلم، مظفرآباد، جہلم ویلی، باغ، پونچھ، سندھوتی سمیت آزاد کشمیر دے مختلف حصیاں وچ وی بارش۔ بارش دا سلسلہ جمعرات تک جاری رہن دی پیش گوئی۔ سلامتی کونسل وچ آبنائے ہرمز توں متعلق نویں قرارداد اتے اج ووٹنگ متوقع۔ نویں مسودے دے نال طاقت دا استعمال کڈھ دتا گیا۔ ایران توں بحری جہازاں اتے حملے روکن، آبنائے ہرمز وچ رکاوٹ پاؤن توں باز رہن دا مطالبہ۔ قرارداد اتے ووٹنگ پاکستانی ویلے دے مطابق راتی 8 وجے متوقع۔ ایہہ ویلا امریکی صدر the dead line ختم ہون دے 9 گھنٹے پہلاں بند اے۔ جنگ وچ خدا امریکہ دی مدد کردا پیا۔ صحافی دے سوال اتے ٹرمپ دا جواب، آکھیا، خدا چنگا اے تے چنگے لوکاں دا خیال رکھیا جاندا اے۔ خدا نوں ایہہ سب پسند نہیں جو ہو رہیا اے، مینوں وی ایہہ سب پسند نہیں۔ بولے، سب کہندے نیں کہ میں اس توں لطف اندوز ہو رہیا، لیکن اصل دے وچ انج نہیں۔